جو اپنے پیارے فوت ہو گئے، کسے دی امی، کسے دا ابو، بہن بھائی جو جو ٹر گئے، اللہ پاک سبھناں نوں معاف فرمائے اور درجات بلند کرے۔ آخرت دیاں منزلاں اللہ پاک آسان فرمائے، آمین کہہ دے۔ پیارے بھائیو، محترم رانا نصراللہ واسطے دعائے مغفرت دی اپیل ہے۔ اللہ پاک رانا نصراللہ صاحب دے درجات بلند فرمائے۔ انہاں دے بیٹے اکرام بھائی واسطے دعائے مغفرت دی اپیل ہے۔ دیگر تمام فوت شدگان اللہ پاک درجات بلند کرے۔ جو گھراں اندر، ہسپتالاں اندر بیمار نیں، خواتین، بچے، بوڑھے، نوجوان، اللہ پاک سبھناں نوں تندرستی عطا فرمائے۔ کہو ہاں آمین۔ ڈبلنگ جیہڑی مڑ مڑ کے آندی، ایہنوں گھٹ کرو، سادی آواز کرو۔ پیارے بھائیو، توجہ میری طرف رہے۔ میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے، اس حوالے نال چند گزارشات۔ جنہاں دے ماں باپ جیوندے نیں، اللہ پاک خدمت کرن دی توفیق دے۔ ماں باپ بہت بڑی عظیم نعمت ہے۔ یقیناً اک وار ملدے نیں، بار بار نہیں ملدے۔ جنہاں کول ہے نیں، موقع غنیمت سمجھدے ہاں، انہاں دی قدر کرو، خدمت کرو، عزت کرو۔ سادی آواز بول دیو، فل ہتھ گھما دیو جنا تہاڈا گھمدا ہے، گھماؤ، گھماؤ۔ اللہ پاک ماں باپ نوں تندرستی والی لمبی زندگی دے۔ اولاد نوں ماں باپ دا تابعدار اور فرمانبردار بنائے۔ جیہڑے بے اولاد نیں، اللہ پاک نیک بیٹیاں اور بیٹے عطا فرمائے۔ پیارے بھائیو، ماں باپ دی خدمت دے فائدے، ماں باپ نال محبت۔ میری گفتگو دے دو پہلو، ابے دی عظمت اندر کوئی چند باتاں، پھر امی دی عظمت اور شان محبت دے حوالے نال چند باتاں عرض کر کے میں اجازت چاہاں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تہاڈی توجہ ہے، میں رسول اللہ دی حدیث پڑھن لگا۔ سردی دا موسم ہے، تھوڑی دیر نوں کتے دھند نہ پے جائے، تسی گھراں چ وی جانا ہے، دھند پے گئی تے پھر آسے پاسے بوہے کھڑکاندے پھرو گے۔ ہیں؟ مولوی تہانوں پتہ گھروں باہروں ویہلے ہوندے نیں، انہاں تے اللہ پاک نے کتے نہ کتے پہنچا ہی دینا۔ گوڈے چھڈو خطرہ، گوڈے چھڈ کے ہوشیار ہو کے بہو، تھوڑا تھوڑا انج میرے قریب آؤ، سجیوں کھبیوں سامنے اسٹیج دی طرف آؤ۔ بچے بیٹھے رہن، بچے ذرا پچھے ہو گزرو، بچے بیٹھے رہن، سیانے ذرا آؤ، تھوڑا تھوڑا قریب آؤ۔ آ جاؤ، آ جاؤ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بندے بڑے پیار آلے ہو، بڑے محبت آلے ہو، قریب قریب آؤ میرے تمام بھائیو، جیہڑے کونیاں چ لگے نیں، آ جاؤ ذرا قریب آ کے بہو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الوالد اوسط ابواب الجنۃ، باپ جنت دا مین دروازہ ہے۔ باپ جنت دا، اجے تسی ساریاں توجہ کوئی نہیں کیتی۔ باپ جنت دا مین دروازہ ہے۔ لکھیا ہوندا ہے، ماں کی دعا جنت کی ہوا۔ لکھیا ہوندا ہے گڈیاں تے، ٹریکٹراں تے، رکشیاں پچھے، ماں کی دعا جنت کی۔ شیر پنجاب مولانا منظور صاحب فرماندے، میں ملتان گیا، اک رکشہ اگے جا رہیا، اوہدے پچھے لکھیا سی وڈا کر کے، ماں کی دعا جنت کی ہوا۔ پیو دی دعا، پتر توں رکشہ ہی چلا۔ ہیں؟ او ماں دی بڑی خدمت کردے نیں تے ابے دی خدمت دا ناں ہی نہیں لیندے۔ تے جیہڑے بابے نیں نا، ایہہ مینوں اک واری بابے نے پھڑ لیا، آہندا، مولانا ماں دی شان سناندے او، پتر تے اگے ماں دے بڑے تابعدار نیں۔ جدوں پتر دی لڑائی ہوندی ہے، پیو نال ہوندی ہے۔ آ بابیاں نوں میری گل سمجھ آ رہی؟ بزرگو، تسی مینوں دسو، اک بابا آہندا، جدوں لڑائی ہوندی پتر دی، پیو نال ہی ہوندی ہے، ماں دا تے اگے بڑا تابعدار ہے، ہور ماں دی شان سناؤ۔ میں کہیا پھر؟ آہندا، ساڈی کوئی شان شون کوئی نہیں۔ میں کہیا، جی تہاڈی بہتی اے۔ آہندا، کدوں سنانی جے؟ جدوں مر جاواں گے بعد چ؟ میں کہیا، جی میرا وعدہ، ہن جتھے میں تقریر کراں گا، پہلے ابے دا تذکرہ، بعد چ اماں دا تذکرہ۔ ہوندا ابے دا وی تذکرہ کرو، نکمیاں اولاداں نوں پیو دی شان دا پتہ لگے بھئی ابا جی دا اللہ اور اوہدے رسول نے کتنا مقام دسیا اے۔ ماں دے تے اگے تابعدار نیں، ہمیشہ پیو نال ہی ٹیڑھی دھون کردے نیں، باپ نال ہی بدتمیزیاں کردے۔ کوئی ابے دی شان وی دسو۔ میں کہیا، جی حاضر انشاءاللہ۔ ہن تساں فیصلہ کرو، ماں دی دعا جنت دی۔ تے نبی پاک فرماندے، الوالد اوسط ابواب الجنۃ، جنت دا مین گیٹ دروازہ ابا۔ جے ابے نے تالا لا کے چابی جیب چ پا لئی تے کندھ ٹپ کے جنت جانا جے۔ ہوا کیویں آئے گی؟ جدوں جنت جاؤ گے، ہوا آئے گی یا بولدے نیں؟ جے ابا ہی ناراض ہو گیا، ابے نے مین گیٹ ہی بند ہو گیا تے کندھ ٹپنا۔ ایہہ مسیت دی کندھ ٹپیا نہیں جانا تے جنت دی ٹپ جاؤ گے؟ بولدے۔ اج تھوڑا جیہا بولو گے تے فیر میں ابے دی کوئی شان سمجھاواں گا۔ جیہڑے ابے بیٹھے نیں، ذرا بولو۔ مین دروازہ، مسجد دا مین گیٹ، گھر دا، حویلی دا مین دروازہ عام دروازیاں ورگا ہوندا اے یا چنگا وڈا ہوندا اے؟ خدا دی قسم، نبی پاک نے ابے نوں مین دروازہ کہیا اے۔ جنت دے کل اٹھ دروازے۔ کنے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، باب الصلاۃ، باب الریان، انج جنت دے دروازیاں دے نام۔ اک جنت دا دروازہ جیندا نام اللہ پاک نے رکھیا باب الوالد، ابو دے نام دا سپیشل جنت دا دروازہ۔ پیارے آقا فرماندے نیں، چاہے خدمت کر کے دروازے دی حفاظت کر لو تے چاہے نافرمانی کر کے ایہہ جنت دا دروازہ ضائع کر لو۔ ابے دی خدمت کرو گے، سمجھو جنت دے دروازے دی حفاظت کر لئی، کیونکہ باپ جنت دا مین دروازہ۔ خدمت نہ کیتی، عزت، ادب و احترام نہ کیتا، سمجھو جنت دا دروازہ ضائع کر لیا اے۔ اک رب دے نبی گزرے نیں، حضرت نوح علیہ السلام۔ تہاڈی توجہ ہے؟ ہر 2-4 منٹاں بعد میں تہانوں گل پچھنی، توجہ ہے؟ کیونکہ تسی توجہ میرے ولے کر لو، میں تہاڈے نال کوئی گل کرن آیا۔ خدا دی قسم، جیہڑا بندہ رسول اللہ دیاں باتاں سنے، فیر اگے بیان کرے، آقا فرماندے نیں، یا اللہ، ایسے چہریاں نوں ہمیشہ تر و تازہ رکھ۔ گلاں دھیان نال سنو تے اگے فیر باتاں پہنچانیاں نیں، کہو انشاءاللہ۔ باپ ابراہیم آہندا، بیٹے اسماعیل، قرآن آہندا، فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ اللہ ذوالجلال فرما رہے نیں، ابراہیم نبی، اللہ ذوالجلال دے پیغمبر، خواب آئی۔ حضرات ملک شام توں مکے اندر آئے ہوئے، پہلے دن خواب، فیر دوجے دن خواب، فیر خواب پہچان لئی کہ اللہ پاک دی طرفوں خواب اے۔ نبیاں دیاں خواباں وحی ہویا کردیاں نیں۔ ابراہیم نبی نے اپنے بیٹے اسماعیل نوں بلایا اے۔ بیٹے دی عمر کوئی 13-14 سال دی۔ اے میرے پتر اسماعیل، اج رات خواب آئی اے، میں تینوں اللہ پاک دے راہ اندر ذبح کر رہیا واں۔ اے میرے بیٹے اسماعیل، دس تیری کی مرضی اے؟ میں تیرا بابا تینوں تینوں اللہ پاک دے راہ اندر ذبح کر رہیا ہاں۔ فرمایا، فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ اے پتر اسماعیل، دس تیری کی مرضی اے؟ میں تینوں رب دے راہ اندر ذبح کر رہیا ہاں۔ قال يا أبت افعل، بیٹا کہہ رہیا ہے، يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ بیٹا آہندا، بابا، جو توں حکم آیا ہے، تساں پورا کرو، انشاءاللہ میں صبر کراں گا۔ ابا جی، تساں مینوں ذبح کرن دی تیاری کرو۔ اسماعیل صبر کرے گا۔ کی کرے گا؟ باپ بیٹا دونوں گھروں تیار ہو کے میدانِ منیٰ نوں ٹر پئے۔ ایدھر میری طرف ویکھیا جے، قرآن آہندا ہے، فلما أسلما وتله للجبين۔ ابا ابراہیم پتر نوں ذبح کرن لئی تیار ہے، بیٹا ذبح ہون لئی تیار ہے۔ فلما أسلما وتله للجبين۔ دونوں باپ بیٹا تیار ہو گئے، میدانِ منیٰ اندر پہنچ گئے۔ ابا پتر نوں ذبح کرن لئی تیار، بیٹا ذبح ہون لئی تیار۔ بیٹا آہندا، بابا، تساں کمزور ہو، ابو دی عمر کوئی 99 کو سال دی ہے، ابا جان تساں کمزور ہو، ذبح کرن توں پہلے چھری نوں چنگی طرح تیز کر لو، کتے تہاڈا زور ہی نہ لگ جائے۔ اے میرے ابا جان، دعاواں اندر منگ منگ کے بڑھاپے اندر پتر لیا جے، ترس کھا کے کتے چھڈ نہ بہو۔ ذبح کرن توں پہلے اپنیاں اکھاں تے پٹی بنھ لو۔ اے میرے ابا جان، میریاں لتاں باہواں گھٹ کے بنھ لو۔ جدوں چھری چلاؤ، تکلیف نال تڑفاں تے خون دے چھینٹے تہاڈیاں چادراں تے نہ پے جان۔ اے ستیانہ بنگلہ، ایندے نال 39 چک، 39 چک دا بابا علی محمد صمصام رحمت اللہ علیہ۔ ساڈے بابا جی نے انج لگدا کیمرہ فٹ کیتا، فوراً نقشہ کھچیا۔ تے بڑے پیارے جملے نیں، اے ذرا محبت نال دو تن جملے سن لو۔ علی محمد صمصام رحمت اللہ علیہ لکھ گئے نیں، فرماندے نیں، حضرت اسماعیل اپنے ابے نال گلاں کری جاندے نیں۔ پہلی وصیت حضرت اسماعیل فرمائی، چھری نوں تیز کر لو خلیل الٰہی، تساں کمزور متاں وڈھے نہ کاہی، ہووے تکلیف میرے تائیں۔ دوسرا لتاں باہواں بنھو میریاں، ذبح دے ویلے تڑفاں چار چفیریاں، خون نہ پے جائے ابا اوپر چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نائیں۔ تیجی وصیت ابو، تہاڈی عمر وڈیری آ، تہاڈے ہتھوں ہن موت آونی صبر کمایو رکھیو، صبر وڈی دلیری آ۔ صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت ابا بھل نہ جاونا، میرا سلام میری ماں نوں پہنچاونا۔ چوتھی وصیت ابا بھل نہ جاونا، میرا سلام میری ماں نوں پہنچاونا۔ آیا تے آ کے ٹر چلیا پراونا، خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت ابو کرم کما دیو، لہو بھنا کرتا میری ماں نوں پہنچا دیو۔ صبر کماوے ایہہ گل فرما دیو، مڑ کے میں آونا نہیں۔ فلما أسلما وتله للجبين۔ ابراہیم ذبح کرن لئی تیار، بیٹا ذبح ہون لئی تیار، دونوں باپ بیٹا تیار ہو گئے۔ پتر نوں لٹا لیا۔ آسمان تے نوریاں نے ہلچل مچا دتی اے۔ فرشتے آہندے نیں، یا اللہ، انج تے گلاں نہیں پھبدیاں۔ حضرت ابراہیم نے منگ منگ کے دعاواں اندر اک بیٹا اسماعیل لیا اے، بیٹا ابے دا تابعدار اے۔ ہن ایہہ چھری چل جائے گی، پتر ذبح ہو جائے گا۔ فرشتے آہندے نیں، یا اللہ، حضرت نوح پیغمبر دا بیٹا ابے دا نافرمان، اوہ پانی اندر ڈب گیا، گوتے کھا کے مر گیا۔ نافرماناں نوں ڈبنا چاہیدا اے، ایہہ تے گل سمجھ آندی اے۔ آج فرمانبردار ذبح ہو گیا، اس نافرمان اس فرمانبردار اندر ونڈ کیویں پوے گی؟ اللہ پاک فرماندے نیں، میریو فرشتیو، ہنے ونڈ پا دینا۔ خبردار، چھری اے، اسماعیل دا بال بانکا نہیں کرنا۔ خدا دی قسم، 53 ڈھیسیاں دیو باسیو، قیامت تک لوگ قرآن پڑھدے رہن گے، مسئلے حل ہوندے رہن گے۔ ابے دا نافرمان اک پاسے پانی اندر ڈب گیا، دوجے پاسے ابے دا فرمانبردار چلدیاں چھریاں تھلوں بچ گیا اے۔ اسماعیل بچیا کہ نہیں؟ گج کے بولو۔ چھریاں کسے نوں معاف کردیاں نیں؟ خدا دی قسم، جے رب نہ چاہے تے چھری بال وی بانکا کردی۔ قیامت تک لوکاں نوں مسئلہ سمجھا دتا۔ ابو دا نافرمان ڈب گیا، دوجے پاسے ابے دا فرمانبردار چھری تھلوں بچ وی گیا، عمر اندر اللہ پاک نے برکتاں وی پا دتیاں۔ اک گل ہور سن لو، حضرت ابراہیم، حضرت اسماعیل دودھ پیندا بچہ سی۔ ابا ابراہیم دودھ پیندے بچے نوں تے ایہدی ماں ہاجرہ نوں مکے چھڈ گئے، جتھے زمزم دا کنواں ہے۔ تھوڑا جیہا پانی، کھجوراں مک گئیاں، بچہ رو رہیا، ماں تڑپ رہی تے زمزم دا چشمہ چلا تا۔ گل سنی جے نا؟ ابا تے کدی کدی اللہ پاک کول اجازت لے کے مکے آؤندا سی۔ اس دفعہ آیا تے خواب آئی، پتر نوں حلال کر رہیا۔ ایمانداری نال گج کے دسو، ابا ملک شام، بیٹا اسماعیل تے اوہدی ماں مکے، پتر نے ابے دی فرمانبرداری کر کے گردن چھری تھلے پان واسطے تیار ہو گیا۔ بیٹے دی تربیت کرن والی کون ہے؟ بولے کوئی نہیں تسی۔ ماں۔ پتر دی تربیت کنے کیتی؟ خدا دی قسم، اولاد دی تربیت اندر بہتا ہتھ ماں دا ہوندا جے۔ حضرت، قرآن کہندا، حضرت نوح پیغمبر دی بیوی وی ڈب گئی۔ ڈبی کہ نہیں؟ پتر نوں وی لے ڈبی۔ کئی محدثین آہندے نیں، ایہہ اکثر چوتھے دن تے میکے تری رہندی سی تے نال پتر نوں۔ جنھے نیانے خراب کرانے ہون، آوارہ کرانے ہون، نانکے بھیج دیو۔ جنھے آوارہ کرانے ہون بچے، نانکے بھیج۔ کیوں؟ منڈے دا ماما کجھ نہیں کہندا، کتے بھین ناراض نہ ہووے۔ بچہ شرارتاں کرے، ماسی، آنٹی، نانی، نانا کجھ نہیں کہندے، دھی رانی کتے ناراض نہ ہو جائے۔ کری جاوے آوارہ، جنھے خراب کرنے نیں بھیج دے۔ اکثر حضرت نوح پیغمبر دا بیٹا ماں دے نال ادھر ہی رہندا سی، ماں وی ڈب گئی تے پتر وی۔ اللہ جانے جواناں نوں گل سمجھ آئے نہ آئے، لیکن بابیاں نوں ضرور آ رہی ہے۔ میری تقریر ہی بابیاں والی۔ خدا دی قسم، ماں اگر تربیت کرے، چاہے پتر نوں اوہدے ابے دا تابعدار بنا لے تے بھاویں دشمن بنا لے۔ بچیاں نوں ہر ویلے چغلیاں کردی رہے کہ تہاڈا ابا انج کردا، تہاڈا ابا انج کردا، اوہ دشمن بن جاندے۔ خبردار، ابے دے پیر دباؤ، تہاڈا ابا دروازے تے آئے، ریسیو کرو، باہر جا رہے ہن، ذرا باہر چھوڑ کے آؤ۔ دن رات اگر بچیاں نوں ماں دبکا لا کے ابے دا تابعدار بنائے تے گل مشکل ہے۔ کیہڑے کیہڑا سیاپا کرے ابا، کمائیاں کرے، بجلی بل، گیس بل، سکول دیاں فیساں، رکشے، کرائے، خدا دی قسم، وردیاں، بیگ، پین، پینسلاں، کاپیاں، او کیہڑا کیہڑا سیاپا۔ کلا آدمی بیمار ہے، تد وی شوگر دا مریض، ہارٹ پرابلم، اللہ جانے۔ بچے جوان ہو گئے، مکاناں دی فکر، شادیاں دی فکر، پنج ست نیانے پالن والا اللہ دی توفیق نال ابا، خدا دی قسم، ابا اپنی ڈیوٹی دیندا ہے کہ نہیں؟ ساریاں نوں پڑھاندا ہے۔ سو سو بیماریاں لگیاں نیں۔ کوئی دبئی جا رہیا، کوئی سعودی عرب جا رہیا، اوتھوں بیوی نوں آہندا، نیانے مسیتے جاندے نیں؟ جاندے نیں۔ اچھا، نماز پڑھ؟ ہاں، تہجد وی پڑھدے نیں۔ اوہ سارا دن کتے لڑائی جاندے۔ ابے دی ڈیوٹی ہے خرچہ پانی دینا تے پچھنا، نگرانی کرنا۔ ہن ماں دا کم، ایہنوں سویرے نہ اٹھاؤ۔ کیوں؟ ایہہ راتی واہوا فلماں ویہندا رہیا، سویرے 3 وجے ستا ہے، ایہنوں دن چڑھے تے ستے رہو۔ او جیہڑی ماں فجر ٹائم پتر نوں اٹھائے نہ، دسو اوہ تربیت کتھوں حاصل کرے گا؟ جدوں نافرمانی کردا ہے، مولوی جی دم کر دیو، تعویذ کر دیو، کوئی دعا کرو۔ دماں نال ٹھیک ہون گے؟ باہروں ابا جی فون کردے، نیانے سکول جاندے نیں؟ ہاں۔ ایہناں نوں 125 چاہیدا، لے دیو۔ ایہناں نوں موبائل چاہیدا، لے دیو۔ اوہ پیسے بھیجی جاندا ہے، وردیاں، بوٹ، خدا دی قسم موجاں کری جاندے نیں۔ تے اوہ پچھدا ہے، کوئی مسیتے پنج وقت جاندے نیں، نماز پڑھدے نیں؟ ایہناں دی تعلق ہی مولویاں نال، یاری مولویاں نال، بہندے نمازیاں نال نیں۔ تے سارا دن بھنگی، چرسی، جوئے باز، شرابیاں نال آوارہ گردی۔ ایہہ پچھوں لٹاں انج رکھیاں جیویں مصلی رکھدے نیں، اوہ ڈھول مارن والے، ہتھاں چ کنگن پائے نیں۔ حضرات، ایہہ گلاں چ گانیاں پائیاں نیں۔ ابا سعودی عرب اے، انج ترے پھردے نیں جیویں بھنڈاں دے نیانے ہون۔ تے جدوں ویکھیا نا ہن چھٹیاں آن والا ہے، فیر ماں دی کٹنگ کٹنگ کرا لو، تہاڈا ابا آ رہیا۔ نہا دھو کے، کٹنگ کرا کے، ٹوپی، 4 دن۔ ابا جی، توں کہ سعودی عرب، اوہنے مسیتے جانا ہی جانا، اوہدے نال مسیتے جا رہے، بڑے حاجی ثناء اللہ دے منڈے ترے پھردے۔ مینوں ایمانداری نال ذرا اچی بول کے دسو، میرے سینے اندر ٹھنڈ پوے، تاکہ تہانوں گل سمجھ آ رہی ہے۔ بچیاں دی تربیت اندر بہتا ہتھ کیندا ہوندا؟ بولو۔ خدا دی قسم، اگر میں دلائل دیاں، ہور وی بڑیاں دلیلاں نیں، سمجھن واسطے اکو ہی نکتہ کافی ہے۔ اسماعیل دی تربیت انج دی کیتی ماں نے، ابا آہندا میں حلال کرنا، پتر آہندا ابا جی میں تیار ہاں۔ تربیت کیتی کہ نہیں؟ اللہ کرے ایہہ بیبیاں بھیناں، ایہناں نوں اللہ پاک ہدایت دیوے، اولاد دی تربیت کرن والیاں بنن۔ خدا دی قسم، انس بن مالک دی ماں نا مسلمان ہو گئی تے خاوند کافر سی، مالک، اوہنے کلمہ نہیں پڑھیا۔ واپسی آیا تے پتر دی انج دی تربیت کیتی، انس وی کلمہ پڑھ گیا۔ مالک آہندا، توں ایہہ چنگا نہیں کیتا، کلمہ چھڈ دے۔ آہندی، میں نہیں کلمہ چھڈنا، ہور تابعدار ہاں، لیکن دین دے معاملے اندر میں تیری فرمانبرداری کرنی۔ اپنے پتر نوں آہندا، آ چلیے، چھڈ دئیے۔ انس بن مالک آہندے، نہ نہ، میں اپنی امی دے نال، کلمہ اوہنے پڑھیا رسول اللہ دا تے میں وی پڑھ لیا۔ اوہ چلا گیا، ایسے کفر دی حالت اندر فوت ہو گیا۔ خدا دی قسم، ماں مسلمان ہوئی اے تے پتر نوں وی کلمہ پڑھا کے مسلمان۔ دلائل ہور وی بڑے نیں۔ انشاءاللہ تہانوں مننا پینا اے کہ اولاد دی تربیت اندر بہتا ہتھ ماں دا ہوندا اے۔ ہتھ کیہدا ہوندا اے؟ ماں دا۔ میں ابو دی عظمت سمجھا رہیا۔ خدارا بیبیو، بھینو، بچیاں نوں کھلاؤ پلاؤ، لیکن بچیاں نوں اوہدے ابے دے خلاف کرنا چاہیدا نہیں۔ گل قرآن پاک دی تیجی سن لو۔ اک ہور باپ اے، حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام۔ گل قرآن دی اے۔ صرف میں ابو دی عظمت اندر اک اشارہ کرنا چاہنا۔ حضرت بابا یعقوب نبی، جنہاں 10 پتراں نے ابے نوں روایا اے، بڑھے باپ نوں ستایا اے، خدا دی قسم، قرآن آہندا اے، بوریاں لے کے منگدے پھردے نیں۔ آٹا مک گیا، دانے مک گئے، منگدے منگدے مصر پہنچ گئے۔ جنہے خواب وی ابے توں نہیں لکائی، اوہ مصر دا بادشاہ بن کے بیٹھا اے۔ ابے نوں روان والے مصر جا کے آہندے نیں، بادشاہا، وتصدق علينا۔ سورہ یوسف پڑھ لیا جے۔ وتصدق علينا إن الله يجزي المتصدقين۔ ابو نوں روان والے جا کے آہندے نیں، بادشاہا، ماڑے غریب آں، ایہہ تھوڑے پیسے لے آئے آں، تھوڑے پیسیاں نال آٹا دانا تھوڑا آئے گا، انج کر کوئی ساڈے تے صدقہ خیرات کر دے۔ صدقہ کرن والیاں نوں رب پسند کردا اے۔ اوہ 10 پتر جنہاں ابے یعقوب نوں روایا اے، آٹا مک گیا، قحط سالیاں مچ گئیاں، اوہ بوریاں لے کے آٹا دانا منگدے نیں پئے۔ جس یوسف نے اپنی خواب ابے توں نہیں لکائی، خدا دی قسم، دیسوں پردیس ملک مصر دا بادشاہ بن کے بیٹھا اے۔ جنہے خواب وی نہیں لکائی، بادشاہ بنیا کیوں؟ ایتھے ابا جان، ساڈے ملک اندر وڈے پتر نوں سیانا سمجھ کے آہندا، توں کاروبار، زمیندارا، دکانداری توں سانبھ، توں واہوا سیانا، پڑھیا لکھیا۔ اوہ آہندا، ہن میرے کھاتے سب کجھ پے گیا اے۔ ابے توں چوری، امی توں چوری، چھوٹے بھیناں بھراواں توں چوری چوری، ادھے پیسے ابے نوں دیندا اے، ادھے سیپریٹ علیحدہ۔ شہر پلاٹ لؤ، کالونیاں چ پلاٹ خریدی جاندا اے۔ مجھاں، گاواں، ڈنگر لے کے لوکاں نوں ادھو ادھارے تے دتے نیں۔ کل نوں جدوں وکھرا ہوواں گا تے میں پہلے ہی مضبوط ہو جاواں گا۔ شرم نہیں آندی؟ ابے توں چوری چوری علیحدہ مال بنا، ابے نے سب کجھ کھول کے تہاڈے سامنے رکھ دتا اے تے توں اوسے پیو توں چوری دکاناں، زمیناں، پلاٹاں خریددا پھردا ایں، چھوٹے بھین بھراواں دا حق ہڑپ کری جاندا ایں۔ مرنا نہیں؟ اللہ پاک دی عدالت اندر نہیں جانا؟ کیہڑا منہ لے کے جانا اے؟ خدا دی قسم، جنہے خواب وی نہیں لکائی، مصر دا بادشاہ بن کے بیٹھے۔ خدا دی قسم، ابے نال دو نمبری چھڈ دیو، اللہ پاک نے اتنا مال دینا کہ سانبھیا ہی نہیں۔ ابے دی تابعداری کرو، مینوں اللہ دی عزت دی قسم اے، رب عمر اندر وی برکت پائے گا، کاروبار اندر وی برکت پائے گا۔ تن گلاں قرآن چوں، ہن ذرا حدیث سنو۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تن بندے جنہاں دی دعا اللہ پاک فوراً قبول کر لیندے نیں۔ اک مظلوم بندہ، دوجا مسافر بندہ، تیجے نمبر تے باپ، ابا، اولاد دے متعلق جیہڑی دعا کرے، مینوں اللہ پاک دی عزت دی قسم اے، باپ ہتھ چک کے اولاد لئی دعا کر دیوے، ابو دے منہوں نکلیاں اللہ پاک کدے وی رد نہیں جے کردا۔ باپ دیاں منگیاں دعاواں اللہ پاک کدی وی نہیں جے موڑدے۔ دعا لیا کرو جے جیوندے نیں۔ کیویں لینی؟ اوئے ابا، دعا کرنی اے کہ نہیں؟ انج؟ خدا دا واسطہ اے، انج نہیں، خدمت اتنی کرو، عزت اتنی کرو، اسی ٹر جائیے، کنڈ پچھوں ابا اماں ہتھ چک کے دعا کردے ہون، چس نہ آ جائے؟ آپے دلوں دعاواں نکلن، آپے دلوں دعاواں اودوں نکلن گیاں جدوں عزت کراں گے، جدوں خدمت کراں گے۔ جدوں ماں باپ سکھی ہون گے، دعاواں نکلن گیاں کہ نہیں؟ بولو۔ انشاءاللہ بابا جی آ رہے، نکلن گیاں۔ تے جے نکمی اولاد، نت اولامے، نت اولامے، بدتمیزی باپ نال، خدا دی قسم میں انج دے ابیاں نوں جاننا جیہڑے آہندے نیں ایہدے نال تے بے اولاد ہوندا تے چنگا سی۔ ثلاثة لا يدخلون الجنة، تن قسم دے بندے کدی جنت نہیں جان گے۔ انہاں وچوں اک بندہ ماپیاں دا نافرمان۔ ایہہ وی نافرمانی اے۔ کیہڑی والا؟ ابا نمازی اے، ابا جی نے داڑھی مبارک نبی پاک دی سنت رکھی اے، ایہہ نیک اے۔ تے پتر سارا دن آوارہ گردی، کتے لڑان، کبوتر اڑان، شرابی تے بھنگی چرسیاں نال ٹرے پھردے، نت اولامے، نت اولامے۔ اپنے ابے دے اچھے نام، ماں باپ دے اچھے نام نوں بدنام کرنا، خدا دی قسم، ایہہ وی نافرمانی۔ انج دا بندہ وی کدی رب دی جنت اندر نہیں جائے گا۔ اللہ پاک اولاداں نوں ابو دا تابعدار بنائے۔ اچھا، جٹاں، زمینداراں، تاجراں دیاں اولاداں نافرمان ہون، دکھ لگدا سانوں وی تہانوں، یا اللہ اینوں ہدایت دے، ایہہ پیو کیوں نہیں تابعدار بندا؟ تے کدے تساں سوچیا اے، بندہ عالم دین ہوئے، خطیب تے امام مسجد ہوئے، جمعے پڑھائے، بندہ عالم دین ہوئے تے پتر نافرمان آئے۔ خدا دی قسم، کدے سوچیا اے مولانا صاحب دے دل تے کی گزردی ہوئے گی؟ اللہ کرے علماء دیاں اولاداں وی تابعدار بن جان۔ آمین ذرا اچی کہہ دیو، ساڈے لئی وی دعا کر دیو۔ یا اللہ، جتنے میرے بھائی آئے، سبھناں دیاں اولاداں نوں تابعدار۔ خدا دی قسم، اولاد دے دکھ ماں باپ نوں وقت توں پہلاں برے کر دیندے نیں۔ یا اللہ، علماء دیاں اولاداں نوں وی تابعدار بنا۔ اک عالم دین بندہ، بزرگ، سفید داڑھی والا، جمعہ پڑھا رہیا اے تے پتر نافرمان، کوئی بدتمیز قسم دے۔ ایہہ اللہ پاک دیاں مرضیاں نیں۔ اک دن مولانا جمعہ پڑھا رہے نیں تے جمعہ پڑھاندیاں پڑھاندیاں لوگ مسجد اندر جمعہ پڑھن آ رہے، ویہندے کی نیں، نال ہی مولانا صاحب دا گھر، کوٹھے تے چڑھ کے پتر کبوتر اڑائی جاندا اے۔ ادھر جمعے the time اے، کبوتر اڑائی جاندا اے۔ سارا دن فلماں، ڈرامے، VCR، ہوٹلاں تے بہہ کے فلماں ویہندا اے۔ لوگ اگے وی اوہدے توں تنگ نیں۔ اج جمعے دے دوران اوہ آوارہ گردیاں کر رہیا۔ نمازیاں ویکھیا اے، مسجد اندر جمعہ پڑھیا، فارغ ہوئے، اپنی مسجد دے خطیب نوں بٹھا کے چند بابے نمازی آہندے نیں، مولانا، تسی جمعے پڑھا رہے ہو، سانوں قرآن سنا رہے ہو تے تہاڈے منڈے سارا دن آوارہ گردیاں کردے نیں۔ پتراں نوں وی سمجھا لو۔ بیٹا تہاڈا اج کبوتر اڑا رہیا سی، کوٹھیاں تے چڑھ کے گڈے اڑا رہیا اے، اینوں کنے سمجھانا اے؟ جمعہ پڑھن مسیتے آیا ہی نہیں۔ ابا جی دی نمازیاں کلاس لئی، بابا پریشان ہو کے گھرے چلا گیا۔ آوارہ بیٹا شام نوں جدوں واپسی آیا تے چارپائی تے بہہ کے گھر والے گھر آواز دیندا اے کہ مینوں ذرا کھانا پیش کرو۔ ابا جی ایہہ منظر ویہندے نیں پئے، اپنی جگہ توں اٹھ کے پتر دی جتیاں والی جگہ تے۔ بیٹا چارپائی تے بہہ گیا، جتھے اوہنے جتی لاہی اے۔ ابا جتیاں والی جگہ تے نیچے بہہ گیا، تے نیچے بہہ کے جتی چک کے اپنی پگ لاہ لئی، ٹوپی لاہ کے سائیڈ تے کر لئی۔ آہندا، پترا، ایہہ جوتا پھڑ لے، جتنا دل کردا ای اپنے ابے دے سر اندر جتیاں مار لے، توں مار لے، تینوں رب دا واسطہ، لوکاں کولوں مینوں جتیاں نہ مرا۔ ایہہ جتی پکڑ، جتنا دل کردا ای ابے نوں مار لے۔ ابے نے انج دا منظر، انج دا حضرات ایہہ رویہ اختیار کیتا، پتر نوں سمجھ آ گئی۔ نافرمان بیٹا رون لگ پیا، آہندا، ابا جی، انج کیوں کہہ رہے ہو، کی گل اے؟ ابا آہندا، ظالما، میں قرآن سنانا، جمعے پڑھانا، تے توں سارا دن آوارہ لوکاں نال آوارہ پھرنا ایں، مسجد اندر آوندا ہی نہیں۔ اوئے ظالما، تینوں میرے چار تیلیاں دا کوئی لحاظ نہیں۔ تینوں شرم نہیں آندی؟ میرے بڑھاپے دا ہی احترام نہیں کرنا ایں۔ اج میں جمعہ پڑھا رہیا ساں تے توں کبوتر اڑائی جاندا سیں۔ تینوں شرم نہیں آندی؟ ہن بیٹے نوں رب نے ہدایت دینی اے۔ بیٹا آہندا، ابا جی معاف کر دیو، اللہ پاک اگے دعا کرو رب پچھلیاں معاف کر دیوے۔ آہندا، توں سچے دل نال توبہ اے؟ یا اللہ، نافرمان بچیاں نوں توبہ کر کے ماں باپ دا فرمانبردار بنا دے۔ بابلاں ورگے پیار دلاسے لبھدے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے۔ اوئے اپنیاں من مرضیاں کرنے والو، ابو نوں دکھ دینے والو، کئی بابے آہندے، مولانا کیویں سمجھائیے؟ ایہہ جوان اے، جے بہتی کوڑی گل کیتی، سدھی ڈانگ چک کے سر چ مارے گا۔ ساڈے وس دی روگ نہیں۔ کئی بابے مینوں آہندے نیں سور نیں۔ سور سمجھدے ہو؟ کوئی پتہ نہیں سور کھڑے پیر تے کدوں بدل جائے۔ میں کہیا، بابا انج کیوں کہہ رہے ہیں؟ آہندا، سوراں ورگا ہے منڈا ساڈا۔ کیوں؟ جویں سور بدل جاندا ہے، ہو سکدا ہے کھڑے پیر تے بدل جائے تے میرے نال بدتمیزی کرے، اپنی عزت اپنے ہتھ اندر۔ اسی نہیں سمجھا سکدے مولانا، تسی مسئلے سمجھاؤ۔ ہائے، خدا دی قسم، جیہڑا ابا بچیاں توں ڈردا ہوئے کہ میرے بکھے نہ پے جائے، دسو ایسی جوانی دا کی کرنا ہے؟ ڈب مرن دا مقام ہے، جیندا پیو پتر توں ڈردا ہوئے۔ اللہ انج دیاں اولاداں نوں ہدایت دے دے۔ ایہہ نعمتاں ٹر گئیاں، دوبارہ نہیں جے لبھنیاں۔ جے جیوندے نیں قدر کرو۔ بابلاں ورگے پیار دلاسے لبھدے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ باپ دے سر تے دھیاں موجاں ماندیاں، ٹر جاون جد باپ تے بھابیاں نہیں جاندیاں۔ اپنے ویر وی ایہناں دے آکھے لگدے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے۔ صحیح البخاری اندر لکھیا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا توں جا رہے نیں۔ ربیع الاول دی 12 ہے۔ میرے پاک پیغمبر جدوں دنیا توں گئے، اپنی بیٹی فاطمہ نوں بلایا، بخاری دی روایت ہے۔ فرمایا، بیٹیے، میں تیرا بابا جدائیاں دے کے چلا واں۔ تے بیٹی رون لگ پئی۔ میری طرف ویکھو، آقا فرماندے نیں، بیٹیے فاطمہ، جدوں میں دنیا چھوڑ کے چلا جاواں گا، میرے بعد میرے خاندان وچوں سب توں پہلاں جنت اندر توں آ کے میرے نال ملاقات کریں گی۔ اک تے نبی پاک نے اپنی وفات دا تذکرہ کیتا ہے، دوجا بیٹی دی وفات، تیجا مسئلہ، آقا فرماندے نے، بیٹی اے، توں اوتھے جنت اندر میرے نال ملاقات کریں گی۔ پتہ لگا، جیہڑے لوگ پہلاں ٹر جان، بعد اندر جان والے ملاقات کردے۔ پہلے جان والے نیک ہون، بعد اندر جان والے نیک، اوتھے جنت اندر ملاقات ہوندی اے۔ ایتھے تہانوں اک نسائی دی روایت سنا دینا۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، کجھ لوگ اللہ والے نیک فوت ہوئے، اوہ جنت اندر چلے گئے۔ کجھ عرصہ گزریا، پچھوں چند لوگ ہور فوت ہو گئے، اوہ وی جنت اندر۔ او ڈھیسیاں دے واسیو، جیویں ایتھے اک دوجے نوں جاندے پہچاندے ہو، ملاقات ہوندی اے، اوتھے وی انج جان پہچان ہوئے گی، ملاقات ہوئے گی۔ بلکہ اک روایت اندر آوندا ہے، جیہڑا بندہ دنیا تے جیندے جیندے نال ملدا اے، اللہ پاک قیامت نوں اوہدے نال اوتھے ملاقات ضرور کروائے گا۔ پہلے فوت ہون والے جنت اندر چلے گئے، جیہڑے پچھوں فوت ہوئے، اوہ وی جنت اندر اک دن ملاقات ہو گئی، جپھیاں پا لئیاں، سلام دعا، کی حال ہے؟ جیہڑے پہلے گئے نے، پچھلے نوں آہندے نے، سنا فلاں بیلی دا کی حال؟ اوہ جیہڑا ڈھیسیاں جیہدے کول آپاں چاہ شاہ پیا کردے، بہیا کردے، فلاں بندے دا کی حال ہے؟ ہوٹل والے دکاندار دا، اوہ اپنے بیلیاں دا سناؤ کی حال؟ جیہڑے بعد چ جان گے، اوہ کہن گے، اللہ دی قسم، اوہ تے ساڈے نالوں پہلے آ گئے نے، اسی انہاں نوں ہتھیں جنازے پڑھے، دفن کیتے، فوت ہو گئے، اوہ تے ساڈے توں پہلے آ گئے نے۔ کیا ایتھے نہیں آئے؟ تہانوں نہیں ملے؟ پہلے کہن گے نہیں ملے۔ آقا فرماندے نے، غم زدہ ہو جان گے، پریشان ہو کے اندازہ لا کے کہن گے، اوہ ساڈے بیلی جیہڑے آ گئے نے لیکن نہیں ملے، انج لگدا ہے دوجے پاسے، یعنی اوہ جہنم دے اندر چلے گئے نے۔ یا اللہ، سانوں انج دے اعمال کرن دی توفیق دے دے کہ جنت ساڈے نام الاٹ ہو جائے۔ تے یا اللہ، جیہڑے ساڈے پہلے اللہ والے ٹر گئے نے، انہاں نال ملاقاتاں نصیب کر۔ میں عرض کر رہیا، آقا فرماندے، بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، جدوں میں فوت ہو جاواں گا، میرے باپ نوں جنت اندر ملاقات سب توں پہلے توں کریں گی آ کے ملاقات۔ میرے آقا ٹر گئے تے بیٹی فاطمہ رو رو کے نڈھال۔ خدا دی قسم، صرف 6 مہینے زندہ رہیاں۔ ابو دے بعد اک دن وی بیٹی فاطمہ ہسی نہیں، ہمیشہ ابو دی جدائی اندر روندی رہندی۔ بیبیاں آہندیاں نے، انج لگدا اے فاطمہ دا جگر خون نہیں بنا رہیا، رنگ پیلا پیندا جا رہیا اے۔ کجھ بیبیاں آہندیاں، نا نا، ایہہ بیماری نہیں، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اپنے ابے دی جدائی اندر پریشان ہے، ابے دی جدائی دا دکھڑا ہے۔ 6 مہینے روندیاں رہیاں، ہاسے مک گئے، ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نالے ہاسے۔ دل نہیں لگدا محمد بخشا، ہن جائیے کیہڑے پاسے۔ اوئے باپ سراندے تاج نیں ہوندے تے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا تے کون کرے رکھوالی۔ شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھراں نوں آئے۔ او نہیں آؤندے محمد بخشا۔ تے موت جنہاں نوں لے جائے، آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ راہواں باپ دیاں۔ اپنی ہستی اپنی آن اوہ ویچ دیندا بچیاں لئی اوہ، اپنی جان وی ویچ دیندا۔ بچیاں دے نال چلدیاں ساہواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ راہواں باپ دیاں۔ باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں، رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں۔ کنڈ نہیں لگن دیندیاں باہواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ راہواں باپ دیاں۔ جنہاں دے ابو ٹر گئے، بچے چھوٹے یتیم گلیاں دا ککھ بن کے رل گئے۔ او میریو ویریو، جے جیوندے نیں دعا کرو رب تندرستی دیوے۔ اک باپ فوت ہو گیا، پتر رب نے دتا ہی نہیں، بیٹیاں چار نیں، چھوٹیاں چھوٹیاں معصوم بیٹیاں۔ باپ فوت ہو گیا۔ خدا دی قسم، اکثر انج دے واقعات کئی جگہ تے۔ نوجوان، اک دو نیانے، تے رو کے آہندے نیں، مولانا ڈر بڑا لگدا رہندا ہے، میرے بچے چھوٹے چھوٹے، جے میں فوت ہو گیا تے میرے بچیاں دا کیا بنے؟ خدا دی قسم ہے، باپ نوں فکر ہوندی بچیاں دی۔ اگر باپ فوت ہو جائے، بچے چھوٹے نیں، موقع مل جائے تے جاندے آں۔ اکثر بڑے دلائل تے بڑے واقعات، اکثر باپ جاندے آں اپنے بھراواں نوں، دیگر رشتہ داراں نوں آہندا ہے، اچھا رب دے حوالے، میرے بچے چھوٹے نیں، ذرا میرے بچیاں دا خیال کریا جائے۔ بیٹیاں چار، اک ابا فوت ہو گیا، چھوٹیاں بیٹیاں نیں، پتر رب نے دتا ہی نہیں۔ ادھر سکول دے امتحان سر تے آئے، بچیاں نوں اللہ پاک نے کامیاب کر دتا، کپ شیلڈاں وغیرہ انعام مل گئے۔ بیٹیاں کپ انعام پھڑے، جنہاں دے ابو جیوندے نیں، اوہ مٹھائیاں دے ڈبے انعامات دے رہے، بچیاں نوں سینے لا رہے۔ ایہہ یتیم بیٹیاں ایتھوں انعامات پکڑے، گھرے جان دی بجائے سدھیاں اپنے ابو دی قبر تے چلیاں گئیاں۔ ابو دی قبر تے جا کے آہندیاں نیں، بابا، اج تیریاں دھیاں نوں اللہ پاک نے کامیاب کر دتا ہے، لیکن ابو، سانوں انعام دین والا، مٹھائیاں کھلان والا، سینے لان والا کوئی نہیں۔ ابو، تیریاں دھیاں اج کلیاں، اج تیریاں بڑیاں یاداں آ رہیاں نیں۔ دھیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نیں، لوکی یتیم آکھن دل گھبراندے نیں۔ حوصلے یتیماں دے توں آپے ہی ودھاویں ربا، باپ دا وچھوڑا توں کسے نوں نہ پاویں ربا۔ باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نوں، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں۔ ایہناں باغ دیاں بوٹیاں نوں کدی وی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا توں کسے نوں نہ پاویں ربا۔ اوئے ویریو، خدا دی قسم، جیہڑیاں موجاں ابو دی زندگی اندر ہوندیاں نیں، بعد اندروں موجاں نہیں لبھدیاں۔ اج اپنیاں کمائیاں نال اپنی پوری نہیں پیندی، موجاں تے ابو دی کمائیاں تے سی۔ جدوں ابا جیندا کھلان والا، اودوں موجاں، ہن ابا ٹر گئے، ہن کما کے کھوان دی واری آئی اے، او موجاں بہاراں لبھدیاں؟ بولو۔ بچے باپ نال جدوں لاڈ لڈاؤندے نیں، یتیم نمانے ہوکے لے لے روندے نیں۔ انہاں وگدیاں آنسواں نوں توں آپے ہی سکاویں ربا۔ اے ہن میں آیا نا، تہاڈے او 40 موڑ توں پچھے، اے تہاڈے پنڈ تک گنیاں دے ٹرالے ہی ٹرالے۔ اوپن ٹریکٹر تے اک بندہ، اک اک ڈرائیور بیٹھا۔ گنے الٹ جاندے نیں، بڑی جان دا خطرہ، سردی۔ بیوی بچے گھرے موجاں کر رہے، گرم بسترے، درجناں انڈے، کھاؤ۔ باپ آہندا، تسی سکون نال رہو۔ میرے جیوندیاں جی، ایہہ بیمار ہے تے تد وی محنت کر رہیا ہے، مزدوری کر رہیا ہے، جیویں دی لبھدا ہے کر رہیا ہے۔ بچے گھر دے اندر آرام نال موج مستی اندر۔ خدا دی قسم، ساری دنیا حسد کردی اے، کری جائے۔ ابا اپنی اولاد نال، امی اپنی اولاد نال کدے حسد نہیں کردی۔ ماپے چاہندے نیں بچے ترقیاں کر جان۔ ابو دی شفقت کی اے؟ دو جملے ہور پڑھن لگا، انہاں جملیاں اندر لذت بڑی اے، مزہ بڑا۔ ایہہ جملے جدوں میں پڑھنا، مینوں بڑا سکون آوندا اے۔ تساں وی او دو کو جملے سنیا جے۔ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، وہ شفقت باپ کرتا ہے۔ انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو، کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو۔ ابا قیمتی توں قیمتی کھلونے لیا کے بچیاں نوں دیندا ہے۔ بچیاں نے پہلے دن سارے کھلونے لیرو لیر کر دتے نیں، پرزے پرزے کر دتے۔ بچیاں دی ماں کہن لگ پئی، سرتاج، اتنے قیمتی کھلونے نہ لیاؤ، بچیاں توڑ دتے، ضائع کر دتے۔ آہندا، کوئی گل نہیں، میرے بچے، میریاں بیٹیاں، ایہہ میرے دل دے ٹکڑے نیں، سویرے ہور لیا دیاں گا۔ سویرے کھلونے ہور آئے، اوہ وی توڑ دتے۔ اگلے دن ہور آئے، اوہ وی توڑ دتے۔ بیٹا آہندا، بابا، میں سکول جا رہیا، بیگ دی زپ پھٹ گئی، شام نوں نواں آ جائے گا۔ اے بابا، کاپیاں پینسلاں مک گئیاں، شام نوں نویاں آ جان گیاں۔ بابا، سردی آ گئی، سردیاں دے بہترین شوز چاہیدے نیں۔ بابا جی، کوٹ چاہیدے، وردی نہیں، اوہ وی مل جائے گی۔ خدا دی قسم آہندا، رکشے تے بند چاہیدے نیں، بند رکشہ چاہتا کہ سردی نہ لگے، اوہ وی آ جائے گی۔ ایہہ دن رات بیٹے بیٹیاں فرمائشاں کردے جاندے نیں، باپ انہاں دیاں فرمائشاں پوریاں کردا ہے۔ بیمار ہے تے تد وی، مقروض ہے تے تد وی، پریشان ہے، مجبور ہے، اک اک بچے دی اک اک فرمائش پوری کردا ہے۔ میری طرف ویکھیا جے، ایہی مسئلہ سمجھانا چاہنا۔ کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو، کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو، تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے۔ حقیقت باپ کرتا ہے، تمہارے خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، حقیقت باپ کرتا ہے۔ اللہ کرے اولاداں ماں باپ دیاں تابعدار بن جان۔ تے جنہاں دے تر گئے، اللہ پاک آخرت دیاں منزلاں آسان کرے۔ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے، وے جد باپ تے رونا پیندا اے۔ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے۔ شیراں وانگوں حوصلے باپ سکھا جاندا، شیراں وانگوں حوصلے باپ سکھا جاندا، آپ دھکے کھا کے بچیاں نوں پڑھا جاندا۔ دس خاں باپ ورگا حوصلہ کیندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے۔ کندھے باپ دے بچپن دی اسواری سن، کندھے باپ دے بچپن دی اسواری سن، پینگھ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سن۔ پتراں دے دکھ نہ کدی وی سہندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اور کتے فرمایا، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تھک تے نہیں گئے؟ ابو دی عظمت اجے مکی نہیں، گھنٹہ پورا ہو گیا، 1 منٹ اتے ہو گیا۔ اجے امی دی عظمت میں سنانی، تسی تھکے تے نہیں؟ بس کریے، اگلی قسط نمبر 2 کر لئیے یا کوئی چند گلاں کر لاں؟ تساں تھکے تے نہیں؟ چلو، امی دی عظمت اندر دو چار گلاں سن لو۔ میں کہیا پچھ لئیے، کتے بھرا تھک نہ گئے ہون۔ ابے دی عظمت اندر اجے 2 گھنٹے دا بیان اجے باقی ہے، او فیر اگلی واری انشاءاللہ۔ ابو دی خدمت کرنی ہے نا، تے ماں دی وی خدمت انشاءاللہ۔ حملته أمه كرها ووضعته كرها۔ اللہ پاک فرماندے نے، اپنی ماں دی قدر کرو، جس ماں نے حمل دی مدت پیٹ اندر تیرا بوجھ اٹھایا، پے در پے تکلیفاں برداشت کیتیاں، بچہ بن کے جگ تے آیا اے، فیر ماں نے تینوں چھاتی دا دودھ پلایا۔ اس ماں دی قدر کر، ابو دی وی قدر کر تے ماں دی وی۔ بولو۔ صحیح البخاری، آقا فرماندے نے، ماواں دیاں نافرمانیاں اللہ پاک نے اولاد اتے حرام کر دتیاں نے۔ صحیح البخاری دی دوجی روایت سنو۔ اک دن کجھ قیدی مدینے نبی پاک کول آئے۔ انہاں قیدیاں اندر اک بی بی اے۔ اس بی بی the چھوٹا جیہا دودھ پیندا بچہ گم ہو گیا تے ماری ماری ایہہ بچے دی تلاش اندر کدے ادھر جاندی اے، کدے اودھر جاندی اے، بچہ نہیں پیا لبھدا، بڑی پریشان۔ کافی دیر بعد اک جگہ تے پیا ہویا بچہ ملیا، بچے نوں چک لیا، چمیا، سینے لایا، دودھ پلانا شروع کر دتا۔ آقا فرماندے نے، نبی پاک نے فرمایا، صحابیو، کیا تساں ویکھیا اے؟ جی سوہنیو۔ آقا فرماندے نے، ایہہ ماں اپنے بچے نوں آگ اندر جلانا پسند کرے گی یا کوئی نہ؟ صحابہ آہندے، سوہنیو، کدی وی نہیں۔ ماں والا پتر نوں کیویں اگ اندر جلائے؟ کدی وی نہیں۔ آقا فرماندے، تے اک ماں اے، اللہ پاک کئی ماواں نالوں بہتا اپنے بندیاں تے مہربان اے۔ ہن مسئلہ جیہڑا میں سمجھانا چاہنا، ماں والی میم اندر اولاد دا درد اے، اولاد نوں دکھ آئے، ماں نوں برداشت نہیں، اولاد نوں کنڈا چبھے، امی نوں ایہہ گل برداشت نہیں۔ خدا دی قسم، اک میم ماں والی، اک میم محمد والی صلی اللہ علیہ وسلم، اک میم مکے والی، اک میم مدینے والی، اک میم موت والی، اک میم محبت والی۔ ایہہ جنیاں میماں نیں، محمد والی میم صلی اللہ علیہ وسلم اندر اللہ پاک نے امت دا درد رکھیا اے۔ ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھیا اے۔ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھاردی اے، پتر کہہ کے ماں جد واجاں ماردی اے۔ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھاردی اے، سوہنا کہہ کے ماں جد واجاں ماردی اے۔ خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پہرے دار دی اے۔ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھاردی اے۔ ماں دی ممتا اولاد لئی تڑپدی۔ میں تہانوں صحیح مسلم دی روایت سنان لگا۔ اک دن اماں جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کردیاں نیں، کئی دن ہو گئے کجھ نہیں کھادا، مائے کجھ ہے تے دے دے۔ اماں جان عائشہ بیان کردیاں نیں، سوہنیو، میں گھر دی تلاشی کیتی، مینوں تن کھجوراں ملیاں، تن کھجوراں توں علاوہ کجھ نہیں ملیا۔ میں تنے کھجوراں چکیاں، اس ماں نوں دے دتیاں۔ ماں نے اک کھجور اپنے ہتھ اندر پکڑ لئی، دو کھجوراں اک اک کر کے دوناں بیٹیاں نوں تقسیم کر دتیاں۔ تے بیٹیاں جلدی نال کھجوراں منہ اندر پا کے آہندیاں نیں، مائے، بھکھ بڑی لگی، تیجی کھجور وی دے دے۔ ماں نے تیجی کھجور دے دو ٹکڑے کیتے، آدھا آدھا دوناں بیٹیاں نوں دے دتا اے، خود کجھ وی نہیں کھادا۔ ماں بھکھیاں رہ کے بچیاں نوں پالدی اے۔ اماں جان عائشہ فرماندیاں، سوہنیو، اج ایہہ منظر ویکھ کے میں حیران آں۔ آقا فرماندے، ماں نے جیہڑا کردار پیش کیتا اے، بدلے اندر اللہ پاک کولوں جنتاں حاصل کر لئیاں نیں۔ میں عرض کراں، ماں بھکھیاں رہ کے بچیاں نوں پالدی، خود تکلیفاں سہہ کے بچیاں دی پرورش کردی اے۔ او پیاریو، نہیں سمجھے تے گل ہور سنا دینا۔ ماں بھاویں جانور دی ہوئے، ماں پرندے دی ہوئے، ماں بھاویں انسان دی ہوئے، ماں ماں ہوندی اے۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے نیں۔ عبداللہ بن مسعود بیان کردے نیں، اک چڑیا، چھوٹا جیہا پرندہ اے، میرے آقا دے قدماں دے اندر چڑیا آ کے بہہ گئی، اپنے پراں نوں ڈھلیاں کر کے چڑیا چوں چوں کر کے میرے آقا نوں شکایتاں لان لگ پئی اے۔ نبی پاک نے چڑیا دی بولی سمجھ لئی اے، نبی پاک دا معجزہ اے۔ آقا فرماندے نیں، صحابیو، ایہہ چڑیا ماں اے، ایہدے دو بچے کسے اٹھا لئے نیں، ایہہ ماں رو رو کے شکایتاں لا رہی اے۔ بچیاں دا دکھ ماں نوں برداشت نہیں۔ چڑیا دے بچے کنے چکے نیں؟ حضرت عبداللہ بن مسعود آہندے نیں، سوہنیو، چڑیا دے بچے اساں چکے نیں۔ آقا فرماندے، جتھوں چکے پہنچا کے آؤ۔ فوراً بچے اوتھے پہنچائے گئے۔ خدا دی قسم، چڑیا اک پرندہ اے، ایہنوں وی اپنے بچیاں دا دکھ برداشت نہیں۔ انسان تے اشرف المخلوقات اے۔ اللہ دی قسم، اے جیہڑیاں مجھاں گاواں، انہاں دی گل سن لو۔ اک میں ویڈیو دیکھی، اک تازی 2-4 دن پہلے سوئی اے مجھ، لیاری مجھ 2-3 دن پہلے سوئی تے مر گئی۔ حضرات، زندگی موت تے اللہ پاک دے اختیار اندر اے۔ ایندا چھوٹا جیہا بچہ اس مجھ بھینس دے منہ دے اوپر اپنی ماں دے منہ تے منہ رکھ کے اتنے موٹے موٹے آنسو بہائی جاندا اے۔ تے کیمرے والا جنہیں ویڈیو بنائی اے، کدے کیمرہ قریب کردا اے، کدے دور کردا اے، اس بچے دے آنسو ڈگدے وی اس کیمرے اندر دکھا رہیا۔ اتے انہیں لکھیا اے، اے بھینس بچے دی ماں مر گئی اے، فوت ہو گئی اے، مجھ مر گئی اے، چھوٹا جیہا بچہ، بے زبان حیوان جانور، اپنی امی دی جدائی اندر بچہ رو رہیا اے۔ خدا دی قسم جٹو زمیندارو، انج دے کئی واری تسی منظر ویکھے ہونے نیں۔ اوئے ماں بھاویں جانور دی ہوئے، ماں بھاویں انسان دی، بچیاں لئی تڑپدی اے۔ محبت نال اک دو جملے سن لو۔ بارش، تیز ہوا تے بدل، سب دی اپنی اپنی تھاں ہوندی اے۔ دھپ بھاویں چنگی لگے، چھاں تے آخر چھاں ہوندی اے۔ بھین بھرا، ابا پتر، سارے رشتے ودھیا نیں۔ پوری دنیا گھم کے ویکھو، ماں تے آخر ماں ہوندی اے۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ دھیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں، پتراں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ پتر جب تک گھر نہیں آوندا، ماں تکدی رہندی راہواں نوں، ماں تکدی رہندی راہواں نوں، ماں تکدی رہندی راہواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ توں جس دم ماں نوں چھوڑ دتا، دل بڈھڑی ماں دا توڑ دتا۔ تیری ماں بڑی دکھیاری اے، تیری ماں بڑی دکھیاری اے، نہ تنگ کر ایندیاں ساہواں نوں، نہ تنگ کر ماں دیاں ساہواں نوں، نہ تنگ کر ماں دیاں ساہواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ اس لئی تے کئی واری پڑھے نیں جملے، تساں وی سن لو۔ ماواں ورگا جگ تے کوئی نہیں، ماواں ورگا جگ تے کوئی نہیں، ہور میاں نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ ماں مرے تے پتر کلے ہو جاندے، کئی ویکھے نیں رو رو جھلے ہو جاندے۔ ہے خوش قسمت ماپے جنہاں دے کول میاں، نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے، ماواں باجھوں لک لک رونا پیندا اے۔ لنگھدی اے باقی ساری زندگی بور میاں، نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ جے ٹر گئی اے قبر اندر ویریا ماں نہیں او لبھنی۔ او پیارے ماں نہیں او لبھنی۔ صحیح مسلم دی روایت ہے، امام کائنات صلی اللہ علیہ وسلم، حضرات میرے آقا مدینے عمرہ کرن واسطے جا رہے نیں۔ اوہ حدیبیہ والا عمرہ جدوں آپ نوں روک دتا گیا، اس عمرے دی گل کرن لگا۔ حضرات میری طرف دیکھنا، آپ دے صحابہ نال چلدیاں چلدیاں مقام ابوا آ جاندا ہے۔ مسلم پڑھ رہیا واں، صحیح مسلم، مقام ابوا آ گیا۔ نبی پاک فرماندے نیں، میرے اللہ، اوہ جگہ آ گئی ہے جتھے میری ماں آمنہ مینوں جدائیاں دے گئی سی، میری امی وفات پا گئی سی، اوہ جگہ آ گئی ہے۔ یا اللہ، جے اجازت دیویں میں اپنی امی دی قبر تے ہو لواں۔ نوجوانو، ویریو، ادھر میری طرف ویکھیا جے، میں دو تن واری اوہ علاقہ ویکھ کے آیا۔ جدوں تساں جدیوں مدینے نوں جاؤ، تقریباً حضرات کوئی 180 کلومیٹر طے کر لوو، اگے چوک آ جائے گا، کھبے پاسے پٹرول پمپ، مین روڈ توں حضرات سجے پاسے اک سنگل روڈ نکلدا ہے، مربع ڈیڑھ اگے جا کے کھبے پاسے پہاڑی تے چڑھ جاؤ، سفید چونے نال نشان لگائے ہوئے۔ لوگ اوتھے دسدے نیں، ایہہ سفید چونے اندر اکو اکلی قبر، ایہہ نبی پاک دی والدہ ماجدہ ماں آمنہ دی قبر، ایہہ رسول اللہ دی امی آمنہ دی قبر۔ میرے آقا جدوں نبوتاں مل گئیاں، سفر تے جاندیاں اتھوں گزرے، اپنی امی دی قبر تے گئے۔ حضرت ابو ہریرہ بیان کردے، آقا اتنے روئے، اتنے روئے، اکھاں وچوں آنسو نکل نکل کے زمین تے ڈگدے پئے۔ صحابہ بھی رو رہے۔ سوہنیو، بھلا کیندی قبر ہے؟ آقا فرماندے، صحابیو، ایہہ میری ماں آمنہ دی قبر ہے، جیہڑی دیسوں پردیس جدائیاں دے گئی۔ آقا فرماندے نیں، اجے میں پیدا نہیں ہویا، میں ماں دے بطن اندر ساں تے ابا عبداللہ دیسوں پردیس ابو فوت ہو گیا۔ جدوں میری عمر 5-6 سال دی ہوئی، میری ماں آمنہ مینوں لے کے مدینے نانکیاں نوں ملن آئے، تے جدوں واپسی جان لگے، ادھر میری طرف ویکھیا جے، جدوں واپسی جان لگے، آقا فرماندے نیں، اس مقام تے امی بیمار ہو گئی، مینوں دعاواں دے رہی سی، اے میرے لال، تیرے ابو نے تیرا چہرہ نہیں ویکھیا، انج لگدا ہے میں تیری ماں تیریاں جوانیاں مانیاں نہیں ویکھ سکاں گی۔ وے میرے لال، اللہ تیری عمر اندر برکتاں پائے، عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، اکھاں میریاں ہجروں روون تے نیند اجل دی آئی۔ میت کول اکیلا رووے، چھم چھم ہنجو جاری۔ مکہ دور تے دور مدینہ، خویشاں خبر نہ کوئی۔ وچ پردیس مقدر والی بات برابر ہوئی۔ آقا فرماندے، میری ماں ایتھے میرے لئی دعا کردی گئی۔ اج رو کے آقا فرماندے نیں، نی مائے، جس یتیم پردیسی لئی دعاواں کردی گئی اے، اوسے تیرے یتیم پردیسی نوں اللہ پاک نے پوری کائنات دا سردار بنا دتا اے۔ اج قبر ویکھ کے نبی پاک روئی جاندے، جے ٹر گئی اے قبر اندر ویر ماں نہیں او لبھنی، او پیارے ماں نہیں او لبھنی، ایہو جیہی مٹھی تے ٹھنڈی کتے وی چھاں نہیں او لبھنی، او سجنا ماں نہیں او لبھنی۔ رلاویں گا، ستاویں گا، جے دل ماں دا دکھاویں گا، غماں توں سر چھپاون لئی، غماں توں سر چھپاون لئی کدھرے وی چھاں نہیں او لبھنی۔ ویریا ماں، او سجنا ماں نہیں او۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ 1 گھنٹہ تے کوئی 24-25 منٹ اتے ہو گئے نیں حضرات، 1.5 گھنٹہ ہون والا۔ اللہ پاک قبول فرمائے۔ زندگی رہی، فیر جدوں حاضر ہوئے تے انشاءاللہ باقی باتاں فیر۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا اللہ، ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے۔ یا اللہ، اساں گنہگار، خطاکار، پاپی، سانوں معاف فرما۔ اس مسجد نوں، مرکزی مسجد نوں قیامت تک آباد فرما۔ یا اللہ، مسجد انتظامیہ، جماعتی، نمازی سبھناں تے راضی ہو جا۔ آج دا پروگرام محترم رانا اشرف صاحب اور دیگر میرے بھائی جنہاں محنت نال رکھیا، قبول فرما، نجات دا ذریعہ بنا۔ یا اللہ، رانا نصراللہ صاحب اور محترم بھائی اکرام صاحب جتھے لیٹے نیں، کروڑاں رحمتاں نازل فرما۔ لواحقین نوں صبر جمیل دی توفیق دے دے۔ یا اللہ، ساڈے محترم رانا اکرام دی والدہ ماجدہ نوں صبر دے دے، امی جی نوں مکمل تندرستی عطا فرما۔ یا اللہ، اکرام بھائی دی قبر نوں جنت دا باغ بنا۔ بابا جی رانا نصراللہ صاحب دے درجات بلند فرما۔ دیگر جو فوت ہو گئے، کسے دی امی، ابو، بہن، بھائی، سبھناں نوں معاف کر دے۔ یا اللہ، قبراں نوں جنت دے باغ اور باغیچے بنا۔ سانوں جب تک زندہ رکھیں دین اسلام تے، جدوں موت آئے، آخری وقت کلمہ توحید نصیب فرما۔ یا اللہ، یوتھ فورس دے نوجوان بھائی جنہاں محنت محبت نال پروگرام رکھیا، قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ یا اللہ، ساڈے حافظ عبدالعلیم یزدانی، اپنے سٹی سینٹر والے یزدانی صاحب، انہاں دے بھائی 1.5-2 مہینے پہلے لاپتہ ہوئے۔ یا اللہ، ماں باپ پریشان، بھائی پریشان، یقیناً عزیز و اقارب، رشتہ دار پریشان۔ جنہاں دے فوت ہو جان، غسل دے لو، دفن کر لو، انہاں دی آساں امیداں مک جاندیاں۔ جنہاں دے گم ہو جان، انہاں دیاں ہمیشہ یاداں ستاؤندیاں نیں۔ ہتھیں دفن جنہاں نوں کریے، لتھی آس انہاں دی، وچھڑ گیاں دی تانگھ ہمیشہ، پل پل یاد دلاندی۔ یا اللہ، جتھے وی اے جیوندا اے، خیر سکھ نال واپسی کرے آ جائے۔ یا اللہ، کوئی واپسی دا سبب پیدا فرما۔ یا اللہ، جنہاں جنہاں دے بہن بھائی، جو جو اپنے پیارے وچھڑ گئے نیں، تے یا اللہ، جتھے جتھے جیوندے نیں، خیر و عافیت نال واپسی اپنے ماں باپ، بہناں بھائیاں تک پہنچا دے۔ تے جنہاں دے ٹر گئے نیں، انہاں نوں معاف کر دے، درجات بلند کر دے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين.